وچوں مرتبہ ہے جدا آپ دا جگت ثانی میٹھا مصطفیٰ کوئی نہیں با خدا آپ دا جگت ثانی میٹھا مصطفیٰ کوئی نہیں با خدا آپ دا اور عرشی فرشی نہ لوح قلم کچھ بھی ہوندا نہ رب دی قسم عرشی فرشی نہ لوح قلم کچھ بھی ہوندا نہ رب دی قسم جے بنیندا نہ رب العلا سونا مکھ و دہا آپ دا شان والے نبیاں وچوں مرتبہ ہے جدا آپ دا اور نا دی نسبت تا جامی ہی سی پر اے جامی او جامی تا نہیں نا دی نسبت تا جامی ہی سی پر اے جامی او جامی تا نہیں صدقے اون جامی دے سونیا راوے جامی گدا آپ دا صدقے اون جامی دے سونیا راوے جامی گدا آپ دا